ایک کوئی بندہ حکایت نقل کیتی جاندی ہے سن سمجھان دے واسطے، جڑا خدا نو نہیں مندا، رب دے وجود دا قائل نہیں سی، او گیا کسے بوڑی ضعیف عورت دے کول، بڈی مائی۔ بعض اوقات اسی لوگاں نو انڈر اسٹیمیٹ کر دینے ہاں کہ یار اے تے ان پڑھ جیا بندہ، اس نے تے سکول کوئی نہیں پڑھے ہوا، انہوں کے عقل دا پتہ ہونا، اس نو لاجکس دا کی پتہ ہوئے گا، اسی انہوں اگنور کر دینے ہاں۔ لیکن میرے بھائی بعض اوقات جڑے سکول اور کتاباں نہیں پڑھے نا، انہاں کو ایسیاں عقل دیاں گلاں مل جانیاں جے کتاباں والے بھی حیران رہ ویندے۔ ایک دانش نورانی، ایک دانش برہانی۔ کچھ لوگاں نو اللہ کریم عقل والی وہ دانش اور ہدایت عطا فرماندا ہے کہ انہاں دا عقل بھی نور علی نور ہو جاندا ہے۔ بہرحال وہ بندہ گیا اس بڈی مائی دے کول، بے کے چرخا کتی پئی ہے تے جا کے آکھن لگا تو اللہ اللہ کر دی ہے، اودو چرخا گیڑ دی پئی ہے، نال تو پڑھ دی پئی ہے لا الہ الا اللہ، تو اودو روح وہ بنا رہی ہیں، دھاگا بنا رہی ہیں، اے تیرا دنیا دا کمکار چلتا پیا ہے، ہاتھ کار ول دل یار ول، اے دوویں کم تو اکٹھے کر دی پئی ہیں۔ برادران گرامی قدر سوال کرنا والا گیا ہے، بڈی مائی نو آکھن لگا ہے اماں جی اے تے دسو نالے تسی چرخا چلا رہے ہو، نالے تسی لا الہ الا اللہ دیاں صداواں لگا رہے ہو، اللہ نو حکمن دی پئی ہے، خدا دے وجود تے تو یقین رکھ دی ہے، دستے صحیح تو خدا نو منیا کیویں ہے، رب نو تو ویکھیا ہے یا کوئی نہ، منیا تے اس نو جاندا ہے جنوں انسان اکھاں نال ویکھ لوے، جس نو بندہ اپنے عقل نال سمجھ لوے، تو دستے صحیح اپنی اکھاں دے نال خدا نو کیویں ویکھیا ہے؟ او کہن لگی رب تے موجود ہے لیکن میری اکھاں وچ اتنی طاقت نہیں کہ میں خدا دا دیدار کر سکاں، میری اکھاں دی اپروچ تو او بالا ہے، میری اس سائٹ اس تے اندر اتنی طاقت نہیں ہے کہ میں اللہ کریم دی ذات دا احاطہ کر سکاں۔ برادران گرامی قدر او بندہ سوال کرن لگا، فلسفی پوچھن لگا ہے اماں جی اے تے دسو اگر تساں خدا نو ویکھیا کوئی نہیں، اگر تساں خدا دا مشاہدہ نہیں کیتا، او دے بارے اندر دا پتہ کیویں لگیا، تساں کیویں من لیا ہے کہ خدا ایک موجود ہے، اس نو وحدہ لا شریک کس طرح تسلیم کر لیا؟ اماں جی میں نے کوئی دلیل تے دیو کیویں تساں رب نو منیا ہے؟ او بڈھی مائی ہے جڑی سکول تے نہیں گئی، جس کتاباں تے نہیں پڑھیاں، لیکن او دا دل خدا دی محبت دے نال آباد ہے۔ او آکھن لگی میں نے کتاباں دا تے نہیں پتا، میں نے دلیلاں دے بارے اندر نہیں پتا، لیکن اگر خدا دی توحید دی دلیل پوچھنا چاہنا ہے تے میرا اے چرخا خدا دے ایک ہون دا اعلان کر رہا ہے۔ بندہ حیران ہو گیا، تیرا چرخا کتھے تے خدا دی ذات کتھے؟ کوئی عقل دی گل کر، کیسی دلیل دیندی پئی ہیں؟ میں تیرے کو پوچھیا پر رب نو کیویں منے آئی، انہوں ایک کس طرح منے آئی، تو پیا دیئے میرا چرخا ویکھ لے۔ پوچھن والا کہن لگا اماں جی گل سمجھ نہیں آئی، کیویں پہ تساں کہندے پئے ہو چرخا خدا دے توحید دی دلیل ہے؟ برادران گرامی قدر بڈھی مائی کہن لگی اے میرے کو سوال کرنے والے آ، میں نے اس تو پتہ لگا ہے اے چرخا لکڑی دے نال بنیا ہے، لکڑی نو کسے کٹیا ہے، کسے تراشیا ہے، کسے صحیح صورت جس نو بنایا، کاریگر نے اس نو جوڑیا تاں اے چرخا بنیا ہے، کسے بنان والے تو بنا اے چرخا نہیں بن سکدا، تے اتنی وڈی کائنات بنان والے تو بنا کیویں بن سکدی ہے؟ اگر ایک چھوٹی جی مشینری نکا جی لکڑی دا چرخا ہے، ایک دو پہیے لگے ہوئے نے، اس دا ڈھانچہ بنے ہویا ہے، اگر اے اپنے آپ نہیں بن سکدا تے دستے صحیح آسمان کیویں اپنے آپ بن سکدا ہے؟ دستے صحیح درخت کیویں اپنے آپ اگ سکدے نے؟ اے سوال کرنے والے آ ذرا اپنی عقل نال سوچ کے دس دے، اگر ہے اتنی چھوٹی جی شے 3-4 فٹ دا ایک ڈھانچہ اپنے پڑھن واسطے کسے خالق دا محتاج ہے تے کائنات اپنے آپ کیویں بن
بن سکتی ہے برادران گرامی قدر ہن سوال کرنے والا لاجواب ہو گیا اے دلیل جدو سنیے اگلا سوال کر دیتا آکھن لگا اما جی اے تے تساں گل دس دیتے ہیں کہ ہر شے تاں بن دی ہے جدو بنان والا موجود ہوئے مخلوق تاں ہوندی ہے جدو خالق موجود ہوئے خدا نو ایک کیویں منیا ہے تساں کہہ رہی ہو خدا وحدہ لا شریک ہے اس دے نال دا کوئی نہیں اس دے مقابلے والا کوئی نہیں لا مثل لہو ولا مثال لہو لا ضد لہو ولا ند لہو او تے جیا کوئی نہیں او دے نال دا کوئی نہیں او دے نال ہم شری دا دعویٰ کرنے والا کوئی نہیں دست صحیح خدا نو ایک کیویں منیائی او بڈی مائی کہنے لگی میں نے بڑیاں دلیلاں دا نہیں پتا میں نے اپنے چرخے دا پتا ہے میں حقلی بے کس نو چلانی ہاں جس ویلے میرے محسوس ہوندا ہے ہن روح زیادہ لگ گئی ہے میں تیز دا پہیا گھما دینی ہاں جس ویلے میں روکنا ہوندا ہے میں روک دینی ہاں جس وقت میں روئی لگانی ہوندی ہے اس ویلے روئی لگا لینی ہاں جس ویلے پنے بنانے ہوندے نے میں اپنے عقل دے مطابق اس نو گھماندی جانی ہاں سوچ تے صحیح اس پاسے اگر میں بیٹھی ہواں دوجے پاسے کوئی اور عورت آ کے بہ جاوے میں اس پاسے گھماواں ادھے زور لاواں او دوجے پاسے زور لاوے چرخہ چلے گا نہیں بلکہ ٹوٹ جائے گا دھاگا نہیں بنے گا فائدہ نہیں ہوئے گا اسی طرح اگر کائنات اندر ایک تو زیادہ خدا میں انہاں دیاں مرضیاں پسند ٹکرا جاون گیاں ایک کہے گا آج بارش ہونی چاہیے دوجا کہے گا نہیں آج دھوپ نکلنی چاہیے ایک کہے گا ہن سردیاں دا موسم ہونا چاہیے دوجے دا خیال ہوئے گا نہیں نہیں گرمی ہونی چاہیے ایک کسے نو صحت دینا چاہے گا دوجا کسے نو بیماری وچ مبتلا کرنا چاہے گا جدو اے سارے دے سارے مرضیاں دا کلیش آوے گا کائنات درم برم ہو جائے گے اے سوال کرنے والیا میرا چرخہ دستا پیا ہے کوئی ڈھیر خدا نہیں بلکہ حق اللہ خدا موجود ہے جڑا ساری کائنات دا نظام چلا رہا ہے